نا ہن ماں تے بزرگ انہوں تے سمجھ نہیں آندی اے ساڈی نوجوان نسل دا ذہن ہے یہ میں نہیں کہہ رہا اللہ دا محبوب دا فرمان ہے فرمایا سب تو زیادہ کائنات دے اندر اگر کوئی رشتہ ہے جد نال تسی حسن سلوک کرنا ہے جد نال ادب نال پیش آنا ہے جد نال احترام نال پیش آنا ہے جدی خدمت کردیاں زندگی نو بسر کرنا ہے فرمایا او رشتہ یا تے ماں دا ہے یا باپ دا ہے پھر انسان سی نا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نے ارشاد فرما دیتا فرمایا سب تو زیادہ حسن سلوک دی حقدار تہاڈی ماں ہے سب تو زیادہ حسن سلوک دی حقدار تہاڈی ماں ہے سب تو زیادہ حسن سلوک دی حقدار تہاڈی ماں ہے سب تو زیادہ حسن سلوک دا حقدار تہاڈا باپ ہے اگے تے انسانیت سی نا اے انسانیت تے او انسانیت ہے جدوں بھی کوئی گل آئی تے اس انسانیت نے ایک ہی سوال کیتا اے دے وچوں لبے گا کی اللہ لبے گا کی اے کام کریں گے تے ملے گا کی پھر انسانیت نے وہی سوال رکھ دیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر اس کائنات دے تمام رشتیاں دے اندر سب تو زیادہ حسن سلوک دی حقدار ساڈی ماں ہے تے حسن سلوک کرن والے نو کی لبے گا اے بڑا اہم سوال سی اور نوجوان طبقہ انہوں توجہ دے نال سماعت فرمائیے گا ماں نال حسن سلوک کریں گے لبے گا کی سوال کے جواب کہنا سی لیکن تواڈے تے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ارے سوال کرن والے ہن جواب سارے سندا جاویں فرمایا ماں نال حسن سلوک کرے گا اللہ تیرے کاروبار دے اندر برکت پا دے گا اگر ماں دے نال حسن سلوک کرے گا اللہ تینوں عزت عطا فرمائے گا اگر ماں دے نال حسن سلوک کرے گا اللہ تینوں صحت و تندرستی عطا فرمائے گا فرمایا ماں نال حسن سلوک کرے گا اللہ تینوں عذاب قبر تو محفوظ فرما لے گا فرمایا ماں نال حسن سلوک کرے گا تیرے تے مصطفیٰ راضی ہو جائے گا جو مصطفیٰ راضی ہو گیا تیرے تے خدا راضی ہو جائے گا سوال ایک سی جواب بھی ایک کانا سی لیکن تواڈے تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک سوال دے بدلے دے اندر کئی جواب ارشاد فرما دیتے فرمایا ماں دی خدمت کرن والے ماں نو حسن سلوک دا حقدار سمجھ کے تے اے تلاش کرن والے اس ماں دی خدمت کیتیا ملے گا کی فرمایا اے سارے معاملات ماں دی خدمت دے اندر مقید نے جنہاں نے ماں دی خدمت کیتی ہے اللہ نے انہاں دی دنیا بھی سوار دیتی ہے انہاں دی قبر بھی سنور گئی ہے تے انہاں دی آخرت بھی سنور گئی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے حسن سلوک دی سب تو زیادہ حقدار ساڈی ماں تے اس حسن سلوک دا کچھ پیمانہ اس حسن سلوک دی کوئی حد فرمایا حسن سلوک دی حد ہے اگر تو نفل پڑھ رہے ہیں تے تیری ماں نے تینوں آواز دے دیتی ہے تے فرمایا نفل چھڈ دے تے ہن ماں کول ٹر جا تے جا کے پوچھ لے ماں کولو کہ ماں تینوں کی کام ہے کی مینوں کہنا چاہنی ہے کی ضرورت ہے میرے نال ماں دا کام کر تے واپس آ تے پھر اپنے نفل شروع کر تے دوبارہ پڑھ یہ مسئلہ بیان کیتا ہے تے ماں دے ادب دی جڑی گل سی مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نے ارشاد فرمایا کس دن آقا علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ تو واپس لوٹ رہے نے صحابہ کچھ نال نے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اسی اپنی والدہ دی قبر تے جانا چاہنے ہیں وہ بڑے خوش نصیب نے جنہوں نے ماں باپ دی قبر تے جانا نصیب ہوندہ ہے وہ بڑے خوش نصیب نے کہ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام صحابہ نو فرما رہے ہیں صحابہ اسی اپنی ماں دی قبر تے جانا چاہنے ہیں صحابہ کرام فرماتے نے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام جدو اپنی والدہ مرحومہ دی قبر تے جلوہ گر ہوئے آقا علیہ الصلوۃ والسلام انج دو زانو بیٹھ کے اور اپنے انج رخساراں دے ہاتھ رکھیا
اور اپنی والدہ محترمہ دے نال کافی دیر تک محو گفتگو رہے اپنے انداز دے اندر اپنی شان دے مطابق. صحابہ کہندے نے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام دیا ما زاغل بصر و ما طغا دیاں اکھاں وچوں اتنے ک آنسو ڈگے اتنے ک آنسو موتی بن بن کے زمین نو چمدے رہے کہ آپ دی پوری ریش مبارک تر ہو گئی آنسو نال ماں دی قبر تے بیٹھ کے. ایک جملہ میرے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نے ارشاد فرمایا، صحابہ نے جنہوں بڑا ہائی لائٹ کر کے بیان کیتا ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اج میری ماں زندہ ہوندی تے ویکھدی میریاں شاناں کہ لوگ اج میرا کلمہ پڑھدے نے جڑے مکے دے اندر مینوں یتیم سمجھا جاندا سی، جس مدینہ پاک دے اندر میں یتیم ہو کے آیا سا، فرمایا اج میری ماں ہوندی میری عظمتاں ویکھدی میری شاناں ویکھدی، جبریل میرے تے اتر رہا ہے، قرآن میرے تے نازل ہو رہا ہے، لوگ کلمہ میرا پڑھ رہے ہیں، میں اگر انگلی اٹھا دے وا تے چند دو ٹکڑے ہو جاندہ ہے، اگر میری انگلی دا اشارہ ہو جائے تے ڈبیا ہویا سورج لوٹ کے واپس آ جاندہ ہے، اگر میرے انگلی دا اشارہ ہو جائے درخت اپنی جگہ چھڑ کے تے میری بارگاہ وچ حاضر ہو جاتے نے. فرمایا میری انگلی دا اشارہ ہو جائے تے پتھر بول پیندے نے. اج میری ماں آمنہ ہوندی تے میری عظمتاں ویکھدی تے میری شاناں ویکھدی تے میری ماں دا بھی دل خوش ہوندا. اے میرے آقا نے ارشاد فرمایا جڑا اگلا جملہ میرے مصطفیٰ نے فرمایا میری نبوت دا سورج اسی طرح چمک رہا ہوندا. محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے آخری نبی اللہ دی بارگاہ دے اندر اللہ دی نماز پڑھن دے واسطے نماز فرض کی نیت بند لیندے اور نماز پڑھدیا ہویا اگر میری ماں آواز دے دیندی تے خدا دی قسم محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرض نماز چھوڑ کے اپنی ماں دی گل سننی سی. فرض نماز ساڈے واسطے حکم ہے نفل نماز چھوڑن دا. اے تے مصطفیٰ دا خاصا سی فرض نماز چھوڑ کے تے ساڈے واسطے حکم کی ہے نفل چھوڑ کے پہلے ماں دی گل سنو تے پھر جا کے نفل دوبارہ پڑھو. تو بندہ اندازہ تے لا ہی سکتا ہے نہ ان پڑھ تو ان پڑھ بندہ بھی تھوڑا جہا بھی سوچ سکتا ہے کہ یار ماں کتنی عظیم ہے کہ رب نے کیا کہ ہون تسی نماز تے میری پڑھ رہے جے لیکن تواڈی ماں نے تانوں آواز دیتی ہے تے میں رب ہو کے تانوں اے حکم دینا کہ میری نماز چھڈ تے اپنی ماں دی گل سن. یار کم از کم بندے نو اتنا تے سوچنا چاہیے رب ہو کے مالک کائنات ہو کے خالق کل ہو کے بندہ او دی عبادت وچ مصروف ہوئے بندہ رب نال تعلق اپنا جوڑ چکا ہوئے رب کے نال کنیکشن جڑ گیا ہوئے ماں آواز دے رب کہندا ہے ہن میرے نال کنیکشن توڑ لے مولا تو تے وحدہ لا شریک ہے. فرمایا میں وحدہ لا شریک ہوں میں غفور الرحیم ضرور ہوں لیکن جتنی دیر تک تیری ماں تیرے تے راضی نہیں ہوے گی اتنی دیر تک میں رب بھی تیرے تے راضی نہیں ہوواں گا. میں رب بھی تیرے تے راضی. تو بندہ اندازہ لا سکتا ہے کہ ماں کتنی عظیم ہستی ہے کہ رب کہہ رہا ہے کہ ہن نفل نماز چھڈ دے. تے جے ایک گل سمجھ آ گئی ہے کہ جدے واسطے نفلاں چھڈ کے جائیے تو بڑی عظیم ہستی ہوندی ہے. لیکن اگلی گل سن میرے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نے ایک صحابی نو آواز دیتی تے مصطفیٰ دی بارگاہ دے اندر چند لمحے تاخیر نال صحابی پہنچا تے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نے فرمایا آواز تے میں پہلے دیتی سی تے تاخیر نال آن دی وجہ کی ہے. اللہ کائنات دا علم رکھن والے کائنات نو اپنی نظراں وچ رکھن والے اپنے غلام کو کی پوچھ رہے نے میرے غلام لیٹ کیوں آیا ہے لیٹ کیوں آیا ہے. کیا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نسن جان دے سن قیامت تک آن والے اپنے غلاماں نو آگاہ کیتا کہ اے لیٹ آن والا کی کر رہا سی. تے اگلی گل میں تو انہوں دسنی چاہنا وا اے اللہ دے نبی دا منشا سی. فرمایا غلام لیٹ کیوں آیا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ نماز پڑھ رہا سا. یا رسول اللہ
نفل نہیں، فرضی نماز نماز پڑھ رہے آسان توڑے تے میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اگر میں تانوں آواز دیا تو تسی این نماز دی حالت وچ ہو، نماز دے جس ارکان وچ جے، نماز دے جس جگہ تے جے، اسی جگہ تو نماز نو چھوڑ کے تے میری بارگاہ وچ حاضر ہو جاؤ۔ ادھر تے نفل چھڈن دا حکم سی، ادھر تے فرض چھڈن دا بھی حکم آ گیا۔ اللہ نے بڑیاں عظیم ہستیاں بھیجیاں نے ساڈے واسطے۔ ماں واسطے فرمایا نفل چھڈ دو، اور اپنے محبوب واسطے فرمایا فرض چھڈ دو۔ یا رسول اللہ ماں واسطے نفل چھڈے سن تے پھر نفل آ کے دوبارہ پڑھے نے، تواڈے واسطے اگر فرض چھڈ دئیے تے دوبارہ فرض پڑھیے۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نے فرمایا نانا او صرف ماں سی، میں تے محبوب کائنات ہوں، میرے واسطے جڑے فرض چھڈنے نے او دوبارہ نہیں پڑھنے، جتھوں چھڈے نے اتھوں جا کے شروع کر لینے نے، جتھوں چھڈے نے، یعنی 2 رکعتاں پڑھیاں نے 2 باقی نے۔ اللہ دے نبی نے آواز دے دیتی، غلام ٹر گیا مصطفیٰ دی بارگاہ دے اندر۔ پہلی گل نماز دا مسئلہ سماعت فرمائے، پہلی گل کہ نماز دے اندر اگر کسے بندے دی آواز سن کے جانا تے دور دی گل ہے، انہوں اس آواز دا جواب دے دیتا ہے تے نماز ٹوٹ جاندی ہے۔ نماز دی تیسری گل کہ کعبے والے انج منہ کیتا ہے تے کعبے والوں انج منہ پھیران گے تے جدو منہ تے سینہ دوویں چیزاں پھرن گیا نماز ٹوٹ جائے گی۔ اسی کعبے وال چلنا شروع کر دئیے نماز دی حالت دے اندر، 1 2 تے 3، جدو تیسرا قدم چکاں گے تے نماز ٹوٹ جائے گی۔ ہلے بھی نہیں، قیام بھی نہیں چھڈیا، پڑھنا بھی نہیں چھڈیا، کعبہ بھی نہیں چھڈیا، کعبے وال چلنا شروع کیتا، 1 قدم چلے نماز باقی رہی، دوسرا چلے نماز باقی رہی، شریعت نے کہا بس رک جا، تیرے کلو اتنا ہی اختیار ہے، اگر تیسرا قدم چکے گا نماز ٹوٹ جائے گی۔ اور میں یہ پوچھنا چاہنا وا جڑا فرض نماز پڑھ رہا ہے، اللہ دے نبی نے بلایا، اس بندے نے کعبہ چھڈیا، منہ دوسری طرف کیتا، نماز پھر نہ ٹوٹی، 1 قدم نہیں کئی قدم چکے نماز پھر نہ ٹوٹی، صرف گل سن کے تے جواب نہ دیتا بلکہ بازار میں سوال بھی کیتا تے جواب بھی دیتا۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نے جو کام ذمہ لایا انہوں بھی مکمل کیتا، گفتگو بھی ہوئی، واپس آیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہن نماز اتھوں کیویں شروع کراں؟ نماز تے ٹٹ گئی، کعبے والوں منہ بھی پھر گیا، سوال و جواب بھی ہو گیا، 3 قدم نہیں کئی قدم میں چل کے بھی آ گیا بازار وچوں، تے مصطفیٰ نے فرمایا اگر تو اپنی مرضی نال چل دو نا تے نماز ٹوٹ جانی سی، اے مصطفیٰ دی مرضی نال چلے ہیں، نماز ٹوٹی نہیں بلکہ مضبوط ہو گئی ہے، اٹھو اگے پڑھنا شروع کر دے۔ اتھوں بندہ اندازہ لگا سکتا ہے کہ ماں دیاں اتنا عظمتاں نے، جدہ قدمہ تھلے جنت تے اتنیاں شانہ والی ماں واسطے تے نفل چھڈنا تے پھر اس مصطفیٰ دیاں عظمتاں نو کون اندازہ لا سکتا ہے، جدے واسطے فرض بھی چھڈ دو تے فرض بھی اگے پیچھے نہیں ہوندے بلکہ او بھی مصطفیٰ دے کام وچ فرضی ادا ہوندا رہندا ہے۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام اپنی ماں دی قبر تے بیٹھے بیٹھے رو رہے نے، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے ماں دی قبر تے جلوہ گر ہو گئے جے، قیامت تک تواڈے غلام تواڈے اس عمل نو ویکھن گے، انہاں تک تواڈا عمل پہنچے گا، قیامت تک تواڈے غلام اگر ماں دی قبر تے حاضر ہو جان تے انہاں دی حاضری دا انہاں نو کوئی صلہ بھی ملے گا؟ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نے فرمایا ہاں صلہ ملے گا، جیڑا بھی قیامت تک ماں باپ کی قبر تے جا کے سورت یاسین شریف پڑھے گا، ماں باپ دے واسطے دعائے مغفرت کرے گا،
فرمایا جدوں او اس دنیا تو جائے گا او دی قبر دی زیارت کرن اللہ دے فرشتے آون گے. ماں باپ دی قبر دی زیارت کرن والا، ماں باپ دی قبر تے جا کے سورت یاسین شریف پڑھن والا، ماں باپ دے واسطے دعائے مغفرت کرن والا، فرمایا جدوں بھی اس دنیا تو جائے گا اللہ انہوں اتنی شانہ تو نواز دے گا، اتنے مقام تو نواز دے گا، پھر او دی قبر ایسی قبر بن جائے گی جتھے دنیا والے تے چھڈ آسمان تو فرشتے اٹھن گے اترن گے تے او دی قبر تے آون گے تے او دی قبر دی زیارت کرن گے. مولا اتنی عظمتاں، اتنی شانہ، اتنے مرتبے، اتنے مقام اس بندے نو تو عطا کر دیتے نے جس بندے نے ماں باپ دی قبر تے جا کے زیارت کی ہے، ماں باپ دے واسطے سورت یاسین شریف پڑھی ہے. مولا اتنی شانہ انہوں دے دیتیاں نے. اللہ دے محبوب بول اٹھے، اللہ دے محبوب نے فرمایا ماں باپ تے او ذات ہے جس بندے نے ماں باپ دے وال محبت دی نگاہ نال ایک نظر دیکھیا، فرمایا اللہ او دے نامہ اعمال دے اندر حج دا ثواب عطا فرما دیندا ہے. صحابہ نے عرض کی یا رسول اللہ اگر دوسری باری کوئی ٹکے، مصطفیٰ نے فرمایا 2 حجاں دا ثواب. صحابہ نے عرض کی یا رسول اللہ اگر کوئی تیسری باری دیکھے، فرمایا 3 حجاں دا ثواب. صحابہ نے عرض کی یا رسول اللہ اگر کوئی بار بار دیکھے تو اللہ دے محبوب نے